دنیا بھر توں تہران آئے وفود دا شہید آیت اللہ خامنہ ای نوں خراج عقیدت۔ 6 جولائی نوں تہران وچ مرکزی جنازہ تے وڈے جلوس دا انعقاد کیتا جاوے گا۔ نماز جنازہ دے بعد جسد خاکی تہران توں قم، فیر نجف تے کربلا لے جایا جاوے گا۔ جسد خاکی واپس ایران لیا کے آیت اللہ خامنہ ای نوں مشہد وچ سپرد خاک کیتا جاوے گا۔ شہید آیت اللہ خامنہ ای دا آخری سفر۔ تہران وچ واقع امام خمینی حسینیہ وچ بین الاقوامی خراج عقیدت دی تقریب دا انعقاد۔ عرب، قطر، مصر، عراق، روس تے چین سمیت دنیا بھر دے کئی رہنماواں نے خصوصی تقریب وچ آیت اللہ خامنہ ای نوں خراج عقیدت پیش کیتا۔ نال ہی ایرانی قیادت نال تعزیت دا اظہار وی کیتا۔ شہید امام خمینی دے اہل خانہ نے وی تعزیتی تقریب وچ شرکت کیتی، جدکہ حزب اللہ دے شہید سربراہ حسن نصراللہ دے اہل خانہ تے کجھ رہنما وی تقریب وچ شریک ہوئے۔ ایرانی سرکاری حکام دا دعویٰ ہے کہ 800 غیر ملکی صحافی تقریب دی کوریج کر رہے نیں۔ آیت اللہ خامنہ ای دی نماز جنازہ وچ لکھاں افراد دی متوقع شرکت نوں مدنظر رکھدے ہوئے ایران وچ سخت سیکیورٹی انتظامات کیتے گئے نیں تے زمینی تے فضائی نگرانی ودھا دتی گئی ہے۔ ایرانی میڈیا دے مطابق تدفین دیاں تقریبات دا باقاعدہ آغاز تہران دے وڈے مذہبی تے ثقافتی مرکز امام خمینی مصلی توں ہو گیا ہے۔ ہزاراں سوگواراں دی موجودگی وچ آیت اللہ خامنہ ای دا تابوت اس مرکز وچ لیاندا گیا تے انہاں دے نال انہاں دے اہل خانہ دیاں میتاں وی رکھیاں گئیاں نیں۔ 6 جولائی نوں نماز جنازہ توں بعد جسد خاکی تہران توں قم، فیر نجف تے کربلا لے جایا جائے گا۔ 4 تے 5 جولائی نوں تہران دے گرینڈ مصلی وچ عوامی دیدار تے تعزیتی تقریبات جاری رہن گیاں، جدکہ 6 جولائی نوں تہران وچ مرکزی جنازہ تے وڈے جلوس دا انعقاد کیتا گیا ہے۔ 7 جولائی نوں مقدس شہر قم وچ خصوصی تعزیتی تقریب ہوئے گی، جدکہ 8 جولائی نوں عراق دے شہر نجف تے کربلا وچ یادگاری تقریبات منعقد ہون گیاں۔ 9 جولائی نوں مشہد وچ انہاں دی تدفین کیتی جائے گی۔ انہاں نوں روضہ امام رضا دے احاطے وچ سپرد خاک کیتا جائے گا۔